मुर्दाबाद जिंदाबाद मुर्दाबाद मुर्दाबाद तूने अली को छोड़ के अच्छा नहीं किया सदा सलामत मौला सलामत रखे मौला जानदा है इकरा अली निबादा अली का पाक जिक्र हदीस है सरदार अंबिया दी मेरे भिरा अली का जिक्र मेरा जिक्र है मेरा जिक्र अल्लाह का जिक्र है अली का जिक्र अल्लाह का जिक्र है खुदा जानदा जिथा जिथा अज़ादार बैठे हो कोई लम्हा इज़ाही नहीं कीता मैं माशरा लदी मैं ते को दिखे सा अनगिनत मखलूक सी जिन्ना को मलाइका मार मार के खड़िया दे उसन तूने अली को छोड़ के अच्छा नहीं किया जिसने जिसने दरे हुसैन पे सजदा नहीं किया जिसने दरे हुसैन पे सजदा नहीं किया खालिक ने उसका सर कभी ऊंचा नहीं किया जिसने दरे हुसैन पे सजदा नहीं किया जिसने दरे हुसैन पे सजदा नहीं किया खालिक ने उसका सर कभी ऊंचा नहीं किया लंबिया लंबिया तमहीदा वक्त कोई नहीं एक बंदे को मैं आखे पाक रसूल ने अमीर कायनात दे बारे च इरशाद फरमाए मैं कहता तेरी किताब ची है वहां के जी मैं नहीं मनी मैं के जुल मेरे नाल मैं तेन किताब दिखावा वहां के मैं दुकान की मैं कली छोड़ा मैं के तू दुकान कली न छुड़ेंदा नबी जान की मैं कला छोड़या उस्ताद के मन कुंतु मौला फहादा किस तरह से मिलेगी तुम्हें नेमत निजात किस तरह से मिलेगी तुम्हें नेमत निजात तुमने गदीर खुम पे भरोसा नहीं जनाब कंबर जानते जनाब कंबर जी क्या कहने मालका दे नौकरां दे हज्जाज बिन यूसुफ ये दौर दे विच ना बड़े कत्ल कीते बड़े कत्ल पकड़ी किया गए जनाबे कंबर उन्हें के सर कलम करो ये अली दा गुलाम है अली दा कंबर आखे बेशक मरवा तू कत्ल करवा लेकिन लोगों को झूठ ना बोल उन्हें के क्यों भाई मैं केड़ा झूठ उन्हें के तू लोगों को बैठा दे अली दा गुलाम अली दा कंबर अली दा मैं अली दा गुलाम कोई नहीं सारे हैरान हो गए दुनिया जान दी अली दा दर खरीद गुलाम है वाले क्यों आदा मैं अली दा गुलाम नहीं
حجاج آکھے موت کو سامنے دیکھ کے تو علی دی غلامی کو پیا پھر دیں وکھے نہیں بکواس بند کر تینو کسے غلط اطلاع دیتی ہے میں علی دا نہیں میں علی دے گھوڑے دا غلام کے چھوڑ دے علی کو جتنا پیسے قیمت درہم دینار رکھے دے وہاں زندگی بخشا اے اج کل دی گل نہیں ووٹاں دا دور ہے بابا ایسی کوئی ووٹاں نال بنیا یا کوئی نہیں قیمت بڑھا چڑھا کے لگائی گئی مگر قیمت بڑھا چڑھا کے لگائی گئی مگر اس بچے نے بھیجو میرے پاس بھیجو نعرہ حیدری میرے نعرہ حیدری قیمت بڑھا چڑھا کے لگائی گئی مگر قیمت بڑھا چڑھا کے لگائی گئی مگر ہم نے علی کے عشق کا سودا سبحان اللہ و بحمدہ جناب میثم تمار خدا جانے ملو تو کوئی رسول قلم لکھتا ہے فضائی بھی لکھ دیا مسائل بھی لکھ دیا جناب میثم کی گل لکھنی ہے تو رکھے جناب میثم دی غری تے کھڑ کے میں سوچے دا کھڑا ہوں تے بندے آکھے کہ میثم تمار دی قبر تے کیا سوچے دا کھڑے میں کہ بڑی ہمت ہے میثم دی انہاں کہ جڑا سولی تے کھڑ کے علی علی کریں دا رہی ہے میں کہ نہیں ہمت ہے علی علی کرنا نہیں ہمت ہے علی دے بعد اتنا عرصہ جی ونجنا اخباریں خبر آئی ہوئی ہوں دیئے جناب میثم جڑے دے گزرے نا علی امیر المومنین سبحان اللہ لنگر آسمان و زمین اپنا سجاد میثم دے موڑے پر رکھے فرمیدن میثم میں کون ہاں فرمایا مالک فرمایا نا کہہ دا علی امیر المومنین فرمایا میثم یہ دسا میں علی دی محبت دل چھے فرمیدن جی یا علی مالک فرمیدن میثم لکھ گن تے لوگوں کو دسا دے میں یہ شہیدان دا شہر تے گل تو معیار دی ہے یہ ایک بھائی کو اپنی اولاد تک وضعیت کرو اس گل مولا فرمیدن میثم دسا چھوڑے جند دل وچ علی ہو سی جو میں علی دی محبت دی قیمت تا ضرور دے سی قیمت علی دی محبت ہم دی خدا جان دائے لیکن جو شخص بھی علی کی محبت میں مر گیا جو شخص بھی علی کی محبت میں مر گیا اس کو علی نے قبر میں تنہا نہیں جت مجلس مجلس ہے نا جت مجلس پاک بپا ہوں دیئے دیگر گل گئی میں ایک منقبت کی واسطے پڑھئے جتنا توجہ ہے بکھری ہوئی وہ بنی کوئی گل اپنے اس پاک ممبر تے میں نہیں کی تھی کتاب بھی میرے ذمہ حوالہ میرے ذمہ بہت بڑا عالم دین دا قبلہ علامہ ممتاز نے کوئی ثابت کتاب دیتی تھی دیباجے تو تے گل لکھی ہوئی ہے ایک مومن مولا صادق علیہ محمد حضور پہنچ گیا مولا میں گھر مجلس کر ویندہ پیاں
میرے غریب خانے کو رونق بخشو. مولا فرمائے میں ضرور آسان. اس مجلس پاک کرائی, ممبر پاک لگی, آگوں بہ کے مجلس سندا رہیا. مولا دی مسند اس لوائی, مسند خالی رہ گئی, مجلس ہو گئی. وہ پریشان ہو گیا, مولا دے گھر گیا, پیرا تے بہ پیا, بہت جلدی پیا کرے. مالک میرے کول کوئی غلطی ہوئی ہے, میرے غریب خانے کو رونق نہ بخشو. مولا فرمیندے تینوں کائیں آکھائے جو میں تیرے گھر کوئی نہ. مولا والا آپ دسو میں تو تہاڈی مسند سجائی ہے. مولا فرمیندے جتھوں لوگ تیرے گھر پیانیاں مجلس واسطے, جدہ میں اسے دروازے تے پہنچیا تیرے صدر دروازے تے میں نٹھے میری دکھے پاسے آلی فرمیندن والا آپ دسا دادی دے سامنے گزر کے کینے مسلط ونباوا. لکھنا پہ گیا جت مجلس پاک بپا ہو دیئے, مہمان حسین دی ماں ہو دیئے. جت مجلس پاک بپا ہو دیئے, مہمان حسین دی ماں ہو دیئے. جت مجلس پاک بپا ہو دیئے, مہمان حسین دی ماں ہو دیئے. جت مجلس پاک بپا ہو دیئے, مہمان حسین دی ماں ہو دیئے. پاک بپا ہو دیئے, مہمان حسین پترا دے پور سے جھلڑ کی دے, ود سکر دیا دھی پیغمبر دی. پترا دے پور سے جھلڑ کی دے, ود سکر دیا دھی پیغمبر دی. کلی نہیں ہوندی مظلوم دی ماں, کلی نہیں جت مجلس پاک بپا ہو دیئے. سیدہ راضیو بھی آگئی ہنج ہو گئی عبادت. تھوڑا جی اضافہ, تھوڑا جی امن الوداع. مولا بانیان دا فرش ادا بچھائے قبول کرے. پھر مختار حسین شادی علیہ خانوادہ خاندان بزرگان جڑے تر کے اندر جات بلند اتران دی خیر ہوئیس. مولا دے بچڑے نو حیاتی عزدار بچڑا تاک کرے. ایک سیدادی معصوم بچی سارے جان دے ہو, دنیا تو ٹر گئی, نام میں چاہ نہیں سکتا. سارے جان دے ہو, مولا درجات بلند کرے. پچھو صدر کاملہ آگے خدا جاندہ ہے, بس ہو گئی دعا. مولا صحت سلامتی بھائی اقبال سے انشاءاللہ انہاں دے مولا صحت سلامتی. بس جڑے جڑے نیک حاجات ہیں تو دل وچ پا. خدا جاندہ ہے اے جملہ ہدیہ پیا کرے نا جڑے جوان بیٹھے بزرگاں تو دعا گننی جواناں نال برابری دی بنیاد تے گل. بے وطن حسین دے پورے سچ مہتاب دے نالا بیٹھا کر. بے وطن حسین دے پورے سچ مہتاب دے نالا بیٹھا کر. کلمات دے لٹیاں بہدل, کلمات دے لٹیاں بہدل. قائم دی خاص نگاہ ہوئی ہے, جت مجلس پاک
کوشش کرے تھا کہ دو دو بین پڑھا بس توجہ لفظ کہ ہر عزادار دی نگاہ ہے کہ سب نو ہے مولا دے ذکر دا صدقہ تو سنجیو تک کیا کھائے ہمیشہ دائنگل قبلہ ہمیشہ تو انو کیا کھائے جو امام حسین علیہ السلام کو رومن واسطے کہیں پڑھنا لگی ضرورت 4 سالہ دی تھی پانی منگی تو رو سکتے کیوں جو کنڈے سے جگہ دھی کو پانی دے ہوئے لگے ایک دفعہ کہ مالک میں تڑے گی جائے اللہ جانے معصومہ کی میں پانی منگ دی اچھا پانی جو منگ دی نا پاک سین معصومہ اکبر دا امام حسین علیہ السلام فرما میں نہ بچڑا پانی کوئی نہیں لیکن کیوں جیاں جواب دے دیا میرے بولو جو سین معصومہ کو تسکول ہوئی دی کو ہاں نالا کیا دین بابا لا دے دا مہمان صدقے تھی ہوں ایک کیا کھائے امام حسین علیہ السلام نے ذکر ذکر دی تاثیر ہے مالک جان دائے وہ ذات جان دی جو میں ہاں وہ میں جان اوقات نہیں ذکر بس ایک عزادار سارے نال اور صداری کرے نا ماتمی ہلکے رہے اور بھئی وہ بڑا ماتمی عزادار آتے بڑا ہلکا آبا آبا ہوگا اچانک وہ ہارٹ پہ کچھ فوت ہو گئے میں گھر ودا منا آکھے سے کہ فوت ہو گئے تھے حیران ہو گیا میں کہ یار جوان آدمی ہے کھجی ہارٹ پہ میں ٹر گیا انہاں آندہ ریٹھا ہونا کہ دے ڈوبین پڑھو چاہ جو عزادارہ میں ڈٹھائے محلے دے سارے شیعہ سنی آئے کھڑے میں کہ قبلہ میں پڑھتا وین پڑھتا لیکن ایک لحظہ چپ کرو سارے چپ کر گئے سارے چپ کر گئے اندھا بلڑا پیور ہوندہ رہی ہے میں کہ چاچا ایک لحظہ چپ کر اللہ کو جند لے بڑی ہے میں جو آکھے نا کھڑا تھی وانی بچڑے تھی جنازے نال اٹھائے کم دا کھڑا میں کہ ڈستا صحیح چاچا ایک لحظہ چپ کروں کہ یار میں کیویں چپ کر رہا میری تک کائنات اجڑ گئی ہے روندہ ڈٹھے میں کو انہاں کہ بسم اللہ بین پڑھو میں کہ بین پڑھدا سارے شیعہ سنی میرے محلے دار خدا جان دے ڈرے آلے ہو وال میں کو بین پڑھن دی ضرورت نہیں میں ساریاں کو آکھے اس بندے کو دیکھو جندے بچڑے دا جنازہ کہ جیا میں کہ ایک اجڑ گیا ہے جندے جوان بچڑے دا جنازہ سامنے ہے اندہ کیا بچ گئے میں کوئی ہے جڑا توڑے چوہی لٹے ہوئے نال کوئی مذاق کر کے دکھاوے انہاں کہ قبلہ اجڑیاں نال مذاق کا نہیں ہو گیا میں آکھے ہائے اکبر دا بابا 9 لاکھ جروں دا وطا کوئی اکبر دا دسو مذاق بڑا گیا دین سجے کرو کوئی آدھائی کھبے ٹروان خدا جاندہ یہ پاک مجلس دے وچ جنازے برآمد ہوئے حضرت امیر دیکھو عجیب عجیب غربتے اے نوحہ لکھن دی ایک مین وجہ سبب یہاں جو جڑے نیاں دے مجلس ہے انہاں کو پتہ تے ہوئے مجلس ہے ہوندا کیا ہے اکبر دا نیات جگاوے رنکار شبیر دا یوسف کو اکبر دا نیات جگاوے رنکار شبیر دا یوسف کو کوئی کیا جانے ادھماوا دی کوئی کیا حسین دیما خدا جان دے ہر گل ہر بندے واسطے نہیں ہوگی لیکن جتھاں زیر ایک سید امتی عزادار بیٹھے ہو یہ جنابے ساریاں دے جنازے آندے مولا میں جتھا کرو ایک شہزادے دی گنڈلی آندی بیبیاں سیدہ دیاں دے گھروں مولا جملے دا صدقہ سلطان شاہ کوئی مولا سیاہ سلام کی بات
بڑا نواب بڑا سلطان سید نسل در نسل چلنا ذکر سنا ہو سو ذکر ہو سو کوئی ہنجوانال چوکا سمدی ڈڈھڑی دی شبیہ تیار کرے توڑے ہاتھ نہیں ہو دے ڈڈھڑی وچ ولوی خوشبو ہی نہ ہو دیئے جت مجلس پاک بپا ہو دیئے مہمان حسین دی ماں ہو دیئے خدا جان دائے تھکڑ نہ پائے وجہ تا دو بین پڑھائیں گے سرکار وفادہ علم آدھائے سرکار وفادہ علم مولا دا علم جو آوے تو اڈے مونچ بے ساختہ وین نکل دائے ہائے کیا وین نکل دائے یقیناً علم سامنے آوے تو وین بھی جو ہی بن دائے ہائے عباس لیکن میں تو اڈے نوکر ایک جملہ دیا کرا عبادت چیزہ فی واسطے کوشش کی تھی کار مولا عباس دا علم جو آوے ایک وین ہو بھی کیتا کر جڑا لی دی تھی کی آوے علم جو مولا غازی دا ہے پردہ کھجرو پیا کر علی دی بھی بپر دا مولا غازی دا ہے پردہ کھجرو پیا کر نا خاک تو اکھیاں چایا کر نا خاک تو اکھیاں چایا کر حسین دی پاک رضا ہو دیئے جت مجلس پاک بپا ہو دیئے ایک گل بھی ہدیہ پیا کرے نا یقیناً اے دل تے نقش ہو بیسی بے نواد ذکر مقدس دے بعد لنگر مظلوم کربلا دا بانیاں نے وہ ہر جات ہوں دائی اسادے نال اس قسم دا واقعہ ہویا ہویا نا اسا شرم کو لکاؤں گا اسا کدائیں دا ذکر ہی نہ کروں گا آغائے کوثری ایک بہت بڑے عالم دین ایران کے تھے بہت بڑے مصحف خان عالم دین مصحف پڑھ گیا انہاں آکھا 10 محرم میں مظلوم کربلا دی مجلس چو باہر نکلیاں تے چھوٹے چھوٹے بچے میں تو بیڑ گئے انہاں کو سا کوئی ذکر میں دل سوچا بھی بالا میں جو حسرت ہے روز عاشور ہے انہاں کے درمیان بہ کے قبلہ نے 2-4 گلاں جناب علی اصغر دیا دسی تاکہ انہاں دا بھرا میرا ہوئے انہاں کو تبلیغی ہوئے کہ مجلس آگاہ کوثریہ دن میرے علم میں کوئی نہ اچانک انہاں بالا ہیں چوٹھی کے کوئی بچہ نہ تبرک گھنا ہے نیاز گھنا ہے نیاز کیا آئی ایرانی کعوہ میں کہا نوشی جان اور کعوہ ہتھا تھی آئی نا وہ سوچے بھی بال نال کھلواری چاہیے تو کیاری بنی ہوئی بالا توجہ ہٹی آگا کوثریہ اپنی کتاب جو لکھا ہے میں او نیاز اور تبرک نا اس کیاری سیٹ چھوڑیا آدم میں گھر گیاں سارا دی مجلسہ پڑھ کے جڑا گھر گیاں در عالم رویت وہاں کے عالم خواب اچمن لگدا پاک سیدہ فرمائے کوثری تنو کیا لگدا ہے جو بالا میں جیڑی نیاز تو فراموش کیتا ہے آگا میں اپنے ہتھاں نال بڑے بی بی ہے قبول کری میں سنی اجڑی بچڑا دو یار خود آمن ویدی ہے تو پاک حسین دی نیاز دے وچ تو پاک حسین دی نیاز دے وچ ہر مرض دے کان شفا ہوندی ہے جت مجلس پاک بپا ہو دیئے مہمان حسین دی ماں جے جہات جلوس عزا ہوئے بھل جتنا کھارا ہوئے میرے شام دے تھکے ہوئے مولا دیا میرے شام دے تھکے ہوئے مولا دیا کڑیاں دی نال صدا دیئے جت مجلس پاک بپا ہو دیئے مہمان حسین دی ماں مظلوم دی پاک سواری تھی جاتے پاک شبی آوے
راضی ہوئی ایک دو حکم پورے کرام کیونکہ ڈھیر سارے حکم جی سردار میں جناب علی اکبر دا ذکر کر جناب علی اکبر دا ذکر کیتا ہے نا تو انہوں نے اکبر دا میت جگہ آوے دیکھو معاشر تک ذکر راونا ہے جی معاشر کتنا موت پرنا زوار غلام عباس حیدری صاحب بہت بڑے عظیم شاعر جتنے بھی توڑے ڈیل اسمیل خان دے شعراء ہیں جتنے بھی نوع خان ہیں مولا سارے ہیں زندگی رہا بڑی عظمت سینہ سے کرو کے کھڑے ہو نا ایک دور ہے تاریخ دا حصہ ہو کوئی نہ ہوئے امام حسین علیہ السلام دی بارگاہ اس طرح حاضریاں لگی ہوئی ہیں میں ایک فکرے شہزاد علی اکبر دی شہادت سنے نا ایک فکرے جائیں ہے کرنی اور اس سے تئی کر گن سے میں کہ امام حسین علیہ السلام جناب علی اکبر دے خالی خیمے دے اگو گزر دے پائے خالی خیمے جنگ جڑی ہوئی کربلا دی جنگ فجر لے سارے خیمے آباد قول علیہ ایک خیمہ خالی رہنا میرا پڑھنا آسان ہے میرا سننا آسان ہے پتہ اوپو ہاں جڑا بچڑے دے جگر دی رات گاڑی تے لئی کھڑا میں جیلم جنال کتھے مجلس پاک پڑھن گیا تے بڑی بڑی کوٹھی ازاداراں دے اللہ بہنے نے ہر ازادار ایک کمرہ بند ہوئے میں ان کو پوچھے کمرہ کیوں بند ہے ساری نوع ماشاءاللہ کیوں کوٹھی کے لیے وہاں کہ صحیح سادہ نوجوان میرا ہے ازادار ہے ماتمی آئی وہ دنیا تو ٹور گیا ہے کمرہ ہوں دے ساری ماں رون دی ہوئی خالی کمرے چ لگی ہوئی جنوال بے ہوش ہوئے بچڑے دا خالی کس پر نہیں دے میں تو کو آکھا ہے جتنے پڑھنا لے معاشر دی فجر تیار سے میری تے ہوں اوقات ہی نہیں تو کو جناب علی اکبر دا جگر رسا سکتے ہیں حسین ابن نمیر دی ظالم پرچھی رسا سکتے ہیں کائنات اچ کہیں دی جرت نہیں تو کو درد بسن جڑا علی اکبر نو ہویا ہے ترائے دیاں دا تسکر کہیں دی جرت نہیں جناب علی اکبر دے خالی خیمے دے کوئی امام حسین گزر دے پائیں یا سید شہداء دے پاک کنہ تے مالک دے کنہ تے جناب علی اکبر دے خالی خیمے دے وچوں کہیں دے رومن دی آواز آئی ویندے ہوئے قدم امام حسین دے رک گئے بچڑے دے خیمے چ داخل ہوئے میرے آلے و منظر دیکھنا ہے آکے دیکھن میرے امام رومن علی پاک ہستی دی کنڈے جی میں جو میرے امام سید الشہداء دے قدم آئیں خوشبو امامت نال خیمہ جناب علی اکبر معطر ہوئے رومن علی ہستی کو پتہ لگ گیا میرے پچھو امام آئے جلدی جلدی عباد دامن چاہ وہ اپنے آنسو صاف کی تن لیکن امام حسین پہنچ گئے انتے گلچ بائی پا کیا دن جرنیل ترو دنی گازے جرنیل ترو دنی جرنیل ترو دنی گازے جرنیل ترو دنی لال کلک نیر وہا جرنیل ترو تو روندہ ہے علی اکبر کو کہ مولا عباس نہ رونا ہو سی تو رو پاسے میرا پاسا تو رو پاسے میرا پاسا رو پاسی آن دیوا جرنیل ترو دے نہیں غازے جرنیل ترو دے نہیں غازے
مغلقنی روا جرنے خدا جان رہے میں ایک جملہ پہلے ہدیہ کیتا ہے ایک اور ہدیہ کرے نا ماشر دی فجر تائیں سورہ اسرافیل تائیں باوضو کھڑا پاک ممبر تے سورہ اسرافیل ماشر دی فجر تائیں بے نواد ذکر رہنائی پڑھنا لے پڑھ سن پہ سننا لے سن سن رہنے لیکن خدا جان دے میری تے کوئی اوقات ہی نہیں سوائے حجت خدا دے سوائے رت رومنا لے آقا امام زمانہ جل اللہ تعالیٰ فرج و شریف دے تیرے رت رومنا لے امام دے علاوہ میرے آلے کہیں دی جرت نہیں تو آپ کو یا میں کو کوئی نسا سکے جو مولا عباس دے ہاتھ کتنا قیمتی ہوں خالی خیمے دے وچ وکھری جاتے امام حسین علیہ السلام مولا عباس دے دوئے ہاتھ نہ پن ہاں نہ لائے ہاں نہ لائے کھڑے والکھاں تے لیندن والبوسا گندن بڑی کو کہ یہ مولا حسنی مالک یہ نوکر دے آتن فرمیدن ہنی تلازے جو مہمان امام حسین علیہ السلام دے پاک جملے تو پاک وین تو اندازہ کر مولا عباس دے ہاتھ کتنا قیمتی ہتھاں تو ہاں نالا کیا دل تیدے ہتھاں دے ہو دیا بے کسطائی بھلا کہے دے ہاتھ آشک دے تیدے ہتھاں دے ہو دیا بے کسطائی بھلا کہے دے ہاتھ آشک دے تیدے بادر کئی مکمار رہے تیدے بادر کئی مکمار رہے تمہار بھیا جرنیل ترو دے نہیں یقیناً پورا شوب زمانہ دشمن زمانہ لیکن ان دے باوجود شہر شہیدان دے وچ ڈیر اسماعیل خان دے وچ اسا کربلا تو گزرتے پاؤں عزادارہ دے گھروں دے نالوں والی علم عباس لگے ہوئے دی سامنے علم عباس گھروں تے یقیناً ساریاں دے گھروں تے علم عباس لگے اچھا تھوڑے کو لوگ جو پوچھے نے کیا لایا ہویا ہے تو سا کیا دے ہو مالک دا علم نشان لایا ہویا ہے میں دساواں امام حسین علیہ السلام دی پاک نگاہ چے کیا سید الشہداء مولا امام حسین علیہ السلام مان کر کے براد علم دو دیکھ کیا دن تیدا علم بلند نہیں چل غازی ایتا بخت کھڑا ہے میرے بھیری تیرا علم بلند نہیں چل ایتا بخت کھڑا ہے میرے بھیری تیرا علم بلند نہیں چل غازی ایتا بخت کھڑا ہے میرے بھیری بھلی آتا ڈھل بخت ویسی ڈھلی آتا ڈھل بخت ویسی بن وچ لراسیاں دا جرنیل ترو دے نہیں دو ہستیاں بابا جی دو ہستیاں پروفیسر صاحب دو ہستیاں دو لہجے سنن واسطے سکھ دیا گئی ہیں پہلی ہستی سرکار امیر کائنات مولا سکھ دیا میں پاک بچڑی آلیات کا لہجہ سنا دوجی ہستی آذرو ادب سرکار مولا ابوالفضل عباس قدامی مولا حسین علیہ السلام دے سامنے امام وقت دے سامنے بلند آواز اتنا بھی گفتگو نہ کی تھی امام حسین علیہ السلام صفین دے میدان دے وچ اپنے خیمے جو موجود ہیں تے اچانک ابالے اٹھے تے صاحب ہے چکے عرض کی تھی اپنا رسول اللہ اتنا ابالے اٹھے کہ کدے میں دے پاؤ مولا فرمائے خاموش میرا غازی بلے دا کھڑے دو ہستیاں دو لہجے فرمائے غازی میں دو دیکھ خالی خیمہ علی اکبر دا خیمہ غازی میں دو دیکھ
حیاں والا تلے جی مالے سجاد امام حسین علیہ السلام نے نا سونی داڑھی تلے رکھے فرمیندے میں نہیں کھونا چہرہ تا عرش تو بلند ہو گیا ہے لیکن مولا عباس دے مقدس اکھیاں ہوئے زمین مولا امام حسین علیہ السلام نے ملازہ فرمائے نا مولا غازی دے تسلم متحرک ہے فرمیندے غازی کو جاکھنا چاہیے لہجہ اتنا دھیما ہا مولا سرکار امام حسین علیہ السلام دے سامنے مولا ابوالفضل عباس تو جو امام حسین قریب کھڑے ہیں نا بلا بھی لہجہ اتنا دھیما مولا کچھ نہیں پہن گیا کوئی کچھ فرمانا چاہتے ہو مولا گل کرے نے لہجہ امام حسین تک آخر ایک قدم امام حسین علیہ السلام اگا ود کے تے فرمیندن ہون دسو کیا آکھنا چاہتے ہو مولا عباس علیہ السلام ایک گل کی مالک میرا مولا میرا آقا میرا سردار ول جو فرمیندے ہو جرنیل تاروں دے بس ایک گل پوچھنا مولا فوج کتا ہے جن میں فوج تا مک گئی امام حسین علیہ السلام نے دوئے ہتھا نال مولا عباس دے شانے پکڑن ہاں نالا کے پیشانی چن کے آدن کیوں آدھے فوج تمک گئی ہے عباس تمہیں لالش کر ہے کیوں آدھے فوج تمک گئی ہے عباس تمہیں لالش کر ہے اکھاں دا غسل بھی اکھاں دا امام حسین دے غم وچ امام حسین علیہ السلام دے غم وچ اور خوف خدا وچ جنا آنسو آندن اے اکھاں کوئی قابل بنے دن جو حجت خدا دی زیارت کرے اے غسل ہے اکھاں دا بابا نظر حسین شاہ انہیں فرمے میں آنے سارے سید سردار علاقے سارے استاد ہیں وہ فرمیندے ہیں امام حسین دے غم میں چرونے کرو گناہ دی تختی دھوئی جوے دی فقیرانی اللہ اچھا بھی گل ہدیہ کرا یہ ہونا 40 تے زیارت کر کے سامر رہا اسا نکلے ہیں باہر تے بسیں چ بیٹھ کے واپس بڑھنا نجف میں آما تو ساری بس دے وچ آ کے بیٹھا ہاں تے سامنے بظاہر کوئی ایرانی آ گئی ہے نا بس انہیں ڈھیر ساری ہے نا میں تسبیحاں لائیاں ہوئی ہوں بازو پہ میں کیوں یہ تسبیحاں ویچنا لائے وہ آنے ہیں ڈرائیور کو آکھے جی ایک منٹ نہ دا گھندہ آکھے جی گھنو آکھے جی یہ تسبیحاں گھنو تے اس تسبیح میں جے سامنے بدھائی ہے پہلے اور میں جے بجھات گھن گیا بھائی کوئی درہم دینار دے وہاں خدا جان دے میں کب گیا اس آکے درہم دینار نہ دے یہ تسبیح دی قیمت ہے ایک بار یا کھانا ہما عجل لے ولی ہے فجر تو گن کے سمجھے آتا ہے ایک باری سوچی تک واج سارے دیں ایک تک واج کتنی باری اپنے امام دی ضرورت محسوس ہو مجلس دا حاصل ہے یہ جملہ صرف ایک باری سوچی بھی آئی سارا جاڑ دے زندہ ہے جی زندہ ہے یقین کامل ہے بے شک پتہ ہے مدینے دے لوگ علی امیر المومنین کو سلام نہ کریں دے کریں دے سلام تو وقت دا امام زندہ ہی موجود ہے تو آدھے چو کتنے بندیاں سلام کی تھے ملک 2 رکعت نماز پڑھی این جملے دا صدقہ سرکار وفات یا اکھاں تے بوسرے کہ مولا حسین ایک گل پوچھی مولا فرمیندے غازی یہ جتنے بیٹھے ہو سارے جواب دے سکتے ہو ایک چہرے تے کتنا اکھاں ہونیاں مولا فرمیندے نا عباس 18 لکھ رکھیا تیرے خوف
دے نہیں گا یقیناً ہوں میں ایک دو مصرے پڑھا تے ایک دو حکم پورے پڑھا گلہ جتنا میں کرنی آن کر گئی تو سا مولا عباس کو باب الہوائی آتے ہو مولا غازی صلی دے ہو علماء اللہ صلی دے ہو نہیں میں نا میں تو ایسا نہ دسا جڑا امام حسین صرف مولا عباس کو صدے امام حسین تو پہلے کہے مولا عباس کو این نام نال کوئی نہیں صدیا فرمے دن او دیکھتا صحیح کئی لکھ قاتل تیار کھڑل وچ مقتل دے فرمے دن کی میں 9 لکھ دو تے کٹور دیوا وہ مجھے بھیڑی دا پردہ جرنیل کرو دے میں لکھ دو بادا کی میں 9 لکھ دو تے کٹور دیوا وہ مجھے بھیڑی دا پردہ جرنیل کرو دے اشارہ فرمائے نے صرف اشارہ فرمائے نے تلوار نہیں چامنی زانو زمین تے مولا عباس نے زانو زمین تے رکھا تلوار سر تو بلند کی تھی فرمینن مالک تلوار ہوئے یا ہاتھ نال حاضر کرا غازی بے شک ون مقتل چن ویرون پر اے تلوار نہ چاکے ون تدے ہر حملے دا گھل سنے تدے ہر حملے دا گھل سنے مدیالی تو بدلا جرنیل کرو دے نہیں غازی مولا عباس ایک قدم مشق پائی سرکار سید الشہداء نے وکھری گل کی تھی فرمیدن غازی تے کو مشق پوائی ہے جائیں غازی تے کو مشق پوائی ہے جائیں اوکو رج کے ول ملیا ول تو جو نامل سے ہوئی نامل سے تو جو نامل سے ہوئی نامل سے سن شہر چویر والا جرنیل کرو قربان غریب الوطن آکھے امات دول مدد داول قربان غریب الوطن آکھے امات دول مدد داول چہرہ وجہ سکون مدا چہرہ وجہ سکون مدا سال چمیدے جرنیل کرو دے گئی بادر گئے غازی دے بعد کوئی ہو دے گئی ہے کربلا تو علی دی پاک بھی ساری زندگی اجرائے سفر کیتے نے پہلا سفر جدا بابے دی شاہی دیکھن گئی ہے پردیس جو مسلمان آئیں لٹی آئیں یتیم ہو کے ولی دو جیواری صفہ براوانیاں گن کے گئی ہے بچڑے رلا کے گئی ہے کو سجاد بچا کے ولی تری دیواری سفر دے گئی ہے اج تیلی دی وطن تے کوئی نہیں آئی خدا جان دائے یہ درد روئے دائے علی دی تھی کجا شرابی دا دربار کجا کیوں گئی ہے شام اللہ جاندہ ہے معاشر تئی سیدہ دا روزہ سوال کریں دے او مسلمانو وطن تا مدینہ ای شام قبر کیوں ہے ایک قبر ہوئے آواتی لوگا کھنا اللہ جاندہ ایک 4 سالہ دی غریب حسین دی جدا جیوینا دے میں ہون کربل نہیں آ سکتی وہ غریب کربلا
اللہ مان اتنا سارے اللہ جان دائے تو سارے امام حسین دا واسطہ دیں دے اللہ کو دیں دے ہو دعائے جو واسطہ دیں دے ہو امام حسین علیہ السلام معصومہ دا واسطہ دیں دے میرا اللہ جھولی چکا آگیا نا دیکھ لیا 4 سالان بچنے خدا جان دائے نکے نکے ہاتھ چم کے سین معصومہ غریب فرماوے معصومہ اللہ تائج رسن کی میں پیسے ایک جملہ ہدیہ کرے نا جائے نماز تے تک یاد آونجے فقیر دے حق کے وقت جائے نماز تو گھر جائے نماز بچھامے نا 4 سالہ دی تھی ہوئی پتر ہوئی خام خواہ نالا کے بہرہ سے تقاضہ بشریت تقاضہ فطرت جڑا کچھ والدین کرے سن اولاد کرے اس واسطے حکم نماز پڑھ دیتا کہ پڑھ دیکھ کے بال پڑھے تو نال بات سے دی ہوئے پتر ہوئی نالا بہرہ سے اچھے گل کرا یہ حدیہ پیا کریں اے معصومین علیہ السلام دی سیرت ہے امام حسین علیہ السلام ایک میں نوہ پڑھیا سندھی زبان پچھلے سال تے انہیں چھک روایت پڑھیا میں 2-17 دی بڑی منفرد کہلے وڈیاں مصاحب دیاں روایتوں سنی بیٹھے ہوندے ہو نا تو 2-17 دی روایت تک نہیں پوندی لیکن میری واسطے بڑی اہمیت رکھ دی امام حسین علیہ السلام سفرہ تے ونجنا نا سین معصومہ گھارے چھ بابے دا مسلح وچھائیں دی سین معصومہ دی اماں پوچھا بچڑا تیرا بابا سفرہ تے مسلح کیوں وچھائیں دے ہو فرمے دی میں نماز پڑھ دی کوئی ہوں بابا آ وجہ جیڑی نماز کا لحظہ بابے تو نہیں بسدی اور شام کی وے رہ گئی ہے صدقے تھیواں امام حسین علیہ السلام تاکہ بات نماز قرآن چاہے نا تلاوت کرنی کیوں نہ کھا قرآن آمادہ ہوئے مولا دی تلاوت ہستے زبتین کھولنا قرآن چاہے نا قرآن نال مولا جاندہ ہے کوئی ایسا تعلق ہے امام حسین دا جو بدن کربلا ہے چھئی نیزے دے قرآن پڑھ دا گئی ہے کوئی بکھرا تعلق یہ میں کہیں دا تعلق قرآن ہے خدا جاندہ ہے سین معصومہ فرمے بابا قرآن میں چاہتا ہوں جھولی بنا کے فرمے نہ بچڑا تو چاہو میرے آلے وہ 2-4 سیکنڈ نہیں گزرے سین معصومہ فرمائے بابا میرے ہاتھ تھک گئے دیدے تیچ قرآن گل کے ہاتھ جڑ گیا دن رسن کی وے پیسے اللہ اکبر شام ہو گئی بابا رسن کیا ہونا ہے گل چرسی بابے کا جنازہ نہیں چھوڑے دی بڑا ظلم کیتا لینا بابے دا جنازہ نہ چھڑے صاحب ذرا صاحب دی وانگو بابا میں تے کو کفا نہیں پا ویسا اللہ اکبر جڑا حرام لادے شمر نے نٹھائے بابے دا جنازہ نہیں چھڑے دی این ظلم نہیں بدلیا ظلم دا نشانہ بدلیا اتھا آیا ہے جتھا مولا سجاد بیٹھے یہ آواز کوئی ظلم دا سامان بلند کیتا ہے کب دی ہوئی اٹھی کھڑی ہے دی حسین دی بی بی آدھی ہے بابا میں واللہ سا آدھی ویندی ہے بابا میں واللہ سا پتھرہ تلوین ہے جڑا کی دی ویندہ ہے تک کچھی دا واللہ نے سی تول سے اللہ جان دے آجی وین آندہ ہے